تے عارف کھڑی لکھدے نیں ماما۔ ہاں جی۔ نچوڑ کڈھ کے رکھ چھڈیا۔ ہاں۔ او ماں مرے مک جاون پیکے، تے باپ مرے گھر ویہلا۔ ویہلا۔ بھائی جے مرن محمد بخشا، تے اجڑ جاندا اے میلہ۔ بھائی جے مرن محمد بخشا، تے اجڑ جاندا اے میلہ۔ تے میلہ میلہ ہر کوئی آکھے۔ واہ، واہ۔ تے میں وی آکھاں میلہ۔ او جس میلے وچ میل نہ ہووے، واہ۔ او فیر کاہدا میلہ؟ واہ۔ تے فیر میاں محمد صاحب نے اک ہور وی گل کیتی اے۔ واہ سان واہ۔ اوہناں آکھیا بھئی وقت ماڑا آ جائے نا، ہاں۔ تے نیڑے کوئی شے نہیں کوئی شے نہیں آندی، واقعی صحیح اے۔ تے کی سرکار لکھدے نیں؟ ہاں۔ او روگاں وچوں اک روگ وڈیرا، تے جیہدا ناں غریبی۔ ہاں۔ ہاں۔ کنڈ کر کے لنگھ جاندے، ہاں۔ اوئے رشتے دار قریبی۔ واہ۔ واہ جی۔ تے آخر وار دا شعر اوہناں لکھیا اک، جدوں بندہ دی تیاری کردے نیں نا، ہاں۔ تے اوہ جیہڑے ساری عمر کمائی کھاندے ہوندے نیں، اوس ویلے اوہناں نوں وی اوہدے کول ڈر لگدا اے۔ لگدا اے، لے چلو ایہنوں کوئی۔ ہاں؟ ہاں۔ یار فیر کھڑی اوتھے لکھدے نیں، او جاندی وار ڈراؤنا بنیوں۔ واہ، واہ۔ تے ڈر دے ہتھ نہیں لاندے۔ واہ۔ واہ۔ جنہاں واسطے توں پاپ کمائے، ہاں۔ تے اج کتھے نی اوہ گھر دے۔ تے جس ویلے میت نوں لے کے ٹردے نیں نا، ہاں۔ جاندے نیں، ہاں۔ تے ایہہ میت وچوں آواز آندی اے۔ جی۔ کیہڑی؟ ہاں۔ آہندا لے فیر یار حوالے رب دے، ہاں۔ تے مل لے جاندی واری۔ اس ملنے نوں فیر سکدا رہسیں، واہ۔ او بہہ کے عمراں ساری۔ واہ۔ آئے مینوں عمراں۔ ماشاءاللہ، کیا بات ہے جی۔ تے فیر جس ویلے دفنا کے، ہاں۔ تے آؤن لگدے نیں، ہاں۔ تے اوس ویلے میاں صاحب ہوری لکھدے نیں، او لپی بکی بھر بھر پاندے، ہاں۔ تے کردے ڈھیر اچیرا، پڑھ درود گھراں ول آؤندے، تے فیر نی پاندے پھیرا۔ ماما، میاں محمد صاحب ہوری پئے جاندے سن۔ جی۔ تے اگے ویکھیا تے راہ دے وچ مزدور وی لگے، مستری لگے، لگے۔ چودھری منجی ڈاہ کے بیٹھے آ۔ ہاں۔ تے کم دھڑا دھڑ پیا چلے۔ چلے۔ تے گئے تے دوجے دن واپسی سی۔ ہاں۔ واپس آئے تے نہ اوتھے چودھری، نہ اوتھے بندے، اوسے طرح ہی کم بند۔ اچھا۔ تے کھلو کے پچھدے نیں بھئی ایتھے کل تے بڑی رونق سی۔ اج کی بنیا؟ تے اج کی بنیا؟ اوہناں آکھیا چودھری فوت ہو گیا۔ ہائے ہائے، اچھا۔ تے میاں صاحب ہوری اوتھے کھلو کے آہندے نیں، آ بلبل باغ چمن دے اندر، واہ، واہ۔ تے آلھنا رہی اے بناندی، نہیں سو چڑھیا توڑ محمد، واہ۔ تے اڈ گئی آ کرلاندی۔ واہ، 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 میاں محمد۔ تے فیر جا رہے سن، نال اپنے خلیفے وی سن۔ ہاں۔ تے راہ وچ نا کڑیاں پانی بھرن جاندیاں ہن پئیاں تے اوہ تے آکھن لگے بھئی جاؤ تسی وی پانی بھر لیاوو۔ ہاں۔ تے آپ اوتھے کوئی پانی اک بھرن گیا تے اوہ ویکھ کے نا اک تے کھلو کے تے پیا ای ویکھے۔ ہاں۔ واہوا جھٹ لگیا تے آکھیا آیا نہیں۔ گئے تے اوہنے اوسے طرح ای اکھاں تاڑے لائیاں۔ اچھا۔ تے عارفے کھڑی آکھن لگے، او بھانڈے اتے نیوں لگانا۔ واہ۔ او تیری نہیں اے دانائی۔ عاشق اوس کاریگر تے، واہ، او جنھے شکل بنائی۔ واہ، واہ، واہ۔ تے اک دن کسے دا یار پیارا، واہ، اوئے اوہدی آدر پا نہ ہووے، فیر اوہ مکھ وکھاندا ناہی۔ واہ۔ تے یاری تھیں ہتھ دھووے۔ واہ۔ ماشاءاللہ۔ واہ۔ تے لگدی نالوں ٹٹدی چنگی۔ واہ، بے قدر، واہ۔ او بے قدراں دی یاری۔ واہ۔ بھلا ہویا لڑ نیڑیوں چھٹ گیا۔ ہاں۔ اوئے عمر نہیں گزری ساری۔ واہ۔ تے نت نت ہتھ لگدا نئیں۔ تے ایہہ کرماں دا ویلا، پتہ نہیں فیر نال سبب دے۔ واہ۔ او کدوں ہووے دا میلا۔ واہ۔ تے سکے باغ ہوئے مڑ تازے۔ ہاں۔ تے آ وڑیا وچ مالی۔ او بنے چمن وچ رنگ ہزاراں، تے پھل کڈھے ہر ڈالی۔ واہ۔ کیا بات ہے۔ تے باغ بہاراں تے گلزاراں، واہ، او بن یاراں کس کاری۔ واہ۔ یار ملن دکھ جان ہزاراں، واہ، تے میں شکر کراں لکھ واری۔ واہ۔ تے آسے آسے عمر گزاری۔ واہ۔ تے گزرے برس ہزاراں، او مالی باغ نہیں ویکھن دیندا۔ واہ۔ تے آئیاں جدوں بہاراں۔ تے عارفے کھڑی آہندے نیں بھئی دھیاں جیہڑیاں نیں اوہ سوہریاں گھر ای جا کے تے سوہنیاں لگدیاں نیں، بھاویں کنا امیر ہووے، کنی دولت ہووے، رہ نہیں سکدیاں۔ ایہہ رہ نہیں کر سکدیاں۔ تے عارفے کھڑی لکھدے نیں، او دھیاں جے سو دولت رجیاں، واہ، تے سوبھن نہ گھر پیکے، ساوریاں ول رخصت کریے، ہاں، تے جو سر آوے دے کے۔ واہ۔ تے جنہاں پھڑ کے کھوہ وگایا، ہاں، اوہناں نوں کی قدر سی؟ کوئی نہیں۔ ہاں؟ نہ۔ قدر تے سی یعقوب نوں۔ ہاں۔ او جنہاں پھڑ کے کھوہ وگایا، ہاں، تے کی اوہناں دے پلے۔ بھانے، کھوٹی درمی او ویچ دتو نے، واہ، تے او وی زور تگانے۔ واہ۔ تے چام چڑی دے بخرے یارو، واہ، تے سورج بہت کلونا، او بے قدراں نوں یوسف مصری، واہ، تے کیوں کر لگے سوہنا۔ ہاں۔ واہ۔ تے جس نوں یار وکیندا لبھے، ہاں، او فیر قیمت ہووے پلے، ہاں، اوس دے جیڈ نہ کوئی تالیا۔ ہاں۔ تے اوہدے کرم ہوندے نیں سولے۔ واہ۔ تے جس نوں یار وکیندا لبھے، ہاں، او فیر قیمت ملے سولی۔ یوسف دا اج وکن دا ویلا، او لین زلیخا چلی۔ واہ۔ تے قدر نبی دا ایہہ کی جانن، ایہہ دنیا دار کمینے۔ او قدر نبی دا جانن والے تے سو گئے وچ مدینے۔ واہ، واہ جی واہ۔ ماشاءاللہ، کیا بات۔ تے قدر یوسف دا او معلوم ہوسی، ہاں، تے بھائیاں مصر گیاں نوں۔ قدر نبی دا معلوم ہوسی، ہاں، او قبراں وچ گیاں نوں۔ تے یاراں باجھ آرام نئیں آؤندا، او جچر بہویے نہ جڑ کے۔ ہاں۔ او ککڑ بانگ دتی نئیں آیا، واہ، تے آئیے شہزادہ مڑ کے۔ تے ماما عارف کھڑیا لکھدے نیں۔ جی۔ او دکھیے دی گل دکھیا ای سندا، ہاں، تے سکھیے نوں کی خبراں۔ او سجن جنہاں دے موت لے جائے، او تک تک روندے قبراں۔ واہ۔ تے فیر عارف کھڑی لکھدے نیں، او ککھ سواد نئیں مشری اندر، ہاں، تے کھنڈاں وی چکھ ڈٹھیاں، ایہناں سبھناں او چیزاں نالوں، واہ، تے گلاں سجن دیاں مٹھیاں۔ واہ۔ تے جنہاں جو لیا آلس ویلے، او کئی اٹھ کے دوپہری جو لیندے سن نا۔ ہاں۔ چلو بھئی تھاں ای واہنا اے نا۔ ہاں۔ تے میاں صاحب ہوری آہندے نیں، او جنہاں جو لیا آلس ویلے، او آلی ہو گئے پکے۔ چرکا اٹھ کے جو محمد، ہاں، تے لوک تماشا تکے۔ ہاں۔ تے رات پئی تے بے درداں نوں، واہ، واہ، او نیندر آن ستاوے۔ درد منداں نوں یاد سجن دی، واہ، او ستیاں ای آن جگاوے۔ واہ۔ واہ خان واہ۔ تے دشمن مرے تے خوشی نہ کریے، ہاں، او سجناں وی مر جانا، دیگر تے دن گیا اے محمد، ہاں، تے اوڑک نوں ڈب جانا۔ واہ۔ تے کتھوں ایڈے درد لیونی، واہ، او درداں والیا یارا، دس دکان اسانوں وی، آہ، او بنی دلالیا ماراں۔ ماشاءاللہ جی، کیا بات ہے۔ واہ۔ تے رس تمے دا کوڑا ہوندا، او اثر ہوندا وچ بیاں، جیہڑا کم اوئے ماواں کردیاں، واہ، او واہ کردیاں۔ تے او واہ کردیاں دھیاں۔ واہ۔ تے میاں صاحب نے خط لکھیا، ہاں۔ او سن سخی سلطانا، بھلیاں دی بھلیائی رہنی، ہاں، تے جانا گزر زمانہ۔ واہ، واہ، واہ جی، واہ۔ واہ۔